عزاداران مظلوم کربلا اور عاشقان امام حسین دلال معشوق فرما، حجت درائن امام زمان دجل ظہور فرما، جتنیاں بھائی اسد دل وچ دعاواں تواڈے دل وچ دعاواں مالک او ساڈیاں دعاواں مالک قبول فرما، مالک پر اشوک دور ہے میرا مالک خالق، جتھے جتھے عزاداری مظلوم کربلا ہو رہی مالک ہر ماتمی ہر عزادار دی زندگی دراز فرما، دعاواں دی قبولیت واسطے بواز بلند صلوات اللہ صلی اللہ علیہ وسلم اذان پا کے امام صادق علیہ السلام ارشاد فرمائیں کہ جڑا بندہ غریب چاہتا میرا رزق زیادہ ہو جاوے او اذان دے لفظ نو دراوے اللہ اس دے رزق وچ اضافہ کر چھوڑے سی، تو اذان دے لفظ نو دوران دے جاؤ اللہ لبیک اللہم لبیک جتنی چودہ نال محبت ہے بلند آواز نال سلوات پڑھ چھوڑ رسول کائنات کا فرمان ہے جڑا بندہ چاہتا ہے میری رزق وچ اضافہ ہوئے وہ اساں چودہ دی عظمت تے سلوات بلند آواز نال پڑھے اللہ ماشاء اللہ ولا قوت الا باللہ العلی العظیم، بسم اللہ الرحمن الرحیم، الصلوات الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، عظمت مصطفیٰ والصلوات صاحب تاج میرا
الذي جسمه مطران مطهرن منورن في البيت والحرم عظمت مصطفى والصلوات وعلى اخيه ووزيره وخليفته وناصره امام المشرقين والمغربين ابا الحسن والحسين علي بن ابي طالب نار حيدري وعلى مقرمت المصرفة لور الانسياء سيدة النساء العالمين مخدومة سيد المرد قبل كرك الصلوة خات لكابا سيد براد حسین دی مہاراج بھلا انہیں سلا اپنے غم اس قدا نہ رو بس ایک آسو آ جائے اور راضی ہو بنے جڑی ایک نہیں نو بھراواں دی لاش تو جی اٹھی جی لگ دی کچھ نہ واہ واہ کربلا دی دھرتی تے بھائی جان جلے بھین پوچھیاں ہیں اکبر دوا بھائی نام دے سارے ساتھی آ گئے تیرا کوئی ساتھی نہیں جی نوکراں نوکراں دھیاں دے پر نوکراں بڑی قبول مجلس سلطان الزاکرین بابا خادم حسین دی برسی ہوئے تے بندے دی بھائی جانا اکھ نہ وسے او تو مولا دے مہر صدا زاکرین جدہ بھیڑے گل کی دیوے کیا دے آلیاں میرے جنت سارے ساتھیاں گین ایک رہ گیا جدنا او سعید بسرے دیران لے جدا پوچھے تے بھی راو دسے وے گیا دیے جلدی کار منو بولا جدا کیا بھین جلدی کار بولا اٹھے آیا بھائی جان اکبر دا بابا جتھا ماں بابا اس بیٹھا سر رو رو گیا دا بیٹھے خات لکھا باس سعید بھرا دو نوکران تیہی گال دیجے اطلاعے اسا ملک عراق چا ہائے وہ آگئے ہائے وہ این اترائے بھائنی نوکران جی چچا نوکران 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 دھیاں دے برد جی نوکران حسین دی مہاراجیوں نے رو رو کے آدھا بیٹھائے خات لکھا با نوکراں تیری گال دیندے اطلاعے اسا ملک عراق چ ہائے وہ آ گئے ہائے وہ ہیں نترے بھنی نوکراں چاچا ہاتھ نہ بن نوکراں رو کے سیدا دے گیا فل قربان دیوار جی نوکراں چاچا تے چوگر دو ویڑ سپاہے کوئی سکتی تو او بلواوے آو میں کو آہ دیے آن دیوار جی چاچا نوکراں چاچا نوکراں نوکراں بھائی جان عباس جی دیاں رب جانے کیویں اکبر دے باپ آکھیو سی گیا فل قربا دے وار زکو تے چو گردو ویڑ سپائے کوئی سکتی دو او بھلواں وے ہاو میں کو آہدی دھیاں دے پردیوں نے حسین دی مہاراجیوں نے بس میرے سجی چچا جی جی چچا
نوکر نوکر سیدہ دادا بیانی دی دی جو تر لگی تد موڑ سنا بھائی جان روکیا دی بیٹھیا ہے شبیری نا دے سارے ساتھی آگئے نا تیرا کوئی نہیں ہے اتھے آیا جی تھا مان عباس بھائی تھا اتنو کے پیا دے خات لکھا باس سید میرا دو تیری گال دی دے نو کرا آنکھیوں سی اکبر دے بابے سعید بیرا کنا نظر نا میں نال آلیا نہ ہویا رو گیا دیں جی جی نو کرا نو کرا رو گیا دیں خات لکھا با سعید بیرا دو تیری گال دی دے اطلاع ملک عراق چ ہائے وہ آؤ گئے آئے وہ نئے بھنی ہمارا جی نوکرا رب جانے اٹھتی آلے آلے ہو کی میں اکبر دے بابے آنکھوں سی اب آؤ دی موجود دیے چا کیا فیل قربان دے وار سکو چوگردوں سپاہے کوئی سنگتی تو بلوا وے ہاو میں کو آدیا بڑی قبول مجلس جی چاچا اللہ زندگی کرے مولا زبان چ ہو نہ سدے وچ جفرین گا دین دسا علی دی دیت کیویں منتا کرے دی رہیے کوئی تا بچاوے آ میرے بھرا اوپر رو رو گیا دا بیٹھا کیا فل قربان دے وار سکو تے چو گردوں وین سپاہے پردیوں نہیں میرے حصے دی اتنی دعا کافی یقیناً باغ خادم حسین روح موجود ہیں تو انہاں سارے حق کی دعا کیتی اسی مولا میرے بھائی دی زبان وچ ہور اثر عطا فرماوے بس اتنا پڑھنا بابا جی اجڑے دا قاصد وسط سعید دے دروازے تے آ کے دکل باب کیتا حسین جی چاچا بن سنا اکبر دا بابا رو گیا دا بیٹھا خط لکھا با سعید میرا دو تیری گال دی دے اتلا اصا ملک عراق ہائے وہ آؤ گئے ہائے وہ نتر بھنی رو رو کے ادب جنگیا فل قربان دے وار سکو حسین دی مہاراجیوں نے دکل باب کتنا بہر نکلے سعید اج نبی شخص تے بابا سچا دی نگاہ پئی اس نا پہلا جملہ ویکھ کے اندر ٹھتی والے کون ہولے دے لے جے چاہندا ہے قاصد اٹھتی والے تیری اگر طبیعت ہے تو بہت بڑی مکانو سی ویکھ کے اندر کہندا قاصد آندا ہے غریب حسین دا قاصد تو جو سن کے ہائے کیتی ہے بھائی جان او عقیدت علی ویکھ کے اندر تو اونوں غریب سنے نہ جندے عباس دے بھرا ہے واہ واہ حسین دی مہاراج جدے عباس جے بھرا ہیں جدے اکبر جے پتر ہیں دسا مدینے چوں نہیں مدینے چوں نہیں میں کربلا سفیانا اگے 38 والے دور کھڑے ہی ود قریب آئے انہیں گھوڑے دی لگام پکڑ کے اندر لایا
تیرے چہرے تو محسوس بھی ہوتا تو مدت پیاسا ہے میں تینوں ٹھڈا پانی پلاوا چاچا لفظ ٹھڈے پانی دا ہے کوش تے متھا مار کے آندا ہے وطن تے ٹھڈے پانی دا نام چاہندا ہے کربلا دے تسے تے ڈٹھ واہ واہ دھیاں دے بندے حسین دی مہاراج نے قدر دانو اندے خطے ہی اتھے نہ پڑھیں گھر ون کے پڑھیں فلاں جگہ تے تیرے انتظار کرے سا آ ویسے میں رلے ویسا ناس میں ٹر ویسا کیوں اکبر دے پالن والی دے وین تیرے شہر کھلوڑ نہیں دیندے قدر دانو جان ٹر گیا سید اکھ نال خط لایا چمیا ہاں نال سوچے داندا مدینے چ نہیں کربلا چپیاں نے کربلا دے تسے تے ڈٹھے نہیں آ ویسے رلے ویسا ناس میں ٹر ویسا یہ چچا گلاں کریندے بھائی جان پہلا قدم سعید ہے نا حویلی دے وچ بابا سسیا جی یا ماں دی نگاہ پئیے ویکھیاں دی میرا لال دساو دروازے تے کون آئی آدھے اماں قاصد میرا لال کہندا قاصد اماں مرشد حسین دا قاصد آدھے میرا لال باواں وے آدھے اماں نائی باندا آدھے باواں وے آو پانی پلاویا پانی دا نام اے اٹھتی آلے اسلے رو گیا دے اماں میں پانی دا نام چاہتا ہوں دیا آقا وزن لگوے دی حسین دی مہاراج نے ویکھیاں دی میرا لال کیویں آیا ہی ختم ہو گئی میرے سیدی خریت قدر دانو جدا کے دسا میرا لال کیویں آیا ہی اماں مرشد حسین دا خط لے کے آیا خط دا نام اے ماں ویکھیاں دی پہلے خط نہ کھول میں تیریاں بھائیاں سڑے نیاں بھائی جان ہر حجرے دے دروازے تے آدی ودیے باجاں مرشد حسین دا خط اے مت اکبر دی شادی پیا کرے دو اے مت قاسم نو سر بیجی جی حسین دی مہاراج نے تو سعید دی بہنا شادی تو سعید دی ماں کے کھڑیے ویکھ آندی بسم اللہ پڑھ کے میرے مرشد حسین دا خط کھول چڑے رومنا ذریعہ نجات سمائی دیو بھائی جان کب دیو ہاتھ نال سعید خط کھولے آئے پہلی ستر دے نگاہ پئیے دے پاگ دے پیچ کھول کے گل چائن سعید رون لگی آئے ماں ویکھ آندی بد سونی نہ کر مرشد حسین دا خط آوے تو تو روے ماں دے پاس ویکھ شادی آدھے نہیں خط اکبر دی ہائے وہ شادی دا کی آئی امڑی اجچی جی حسین دی مہاراج مدینہ میں کو مدد کیتے او بولو اے دا پے اس مد دا پاک نگینہ تو تھک گیا تے تیری اپنے مقدر دی بات ہے سعید ماتم کی تت وے گیا تے اما کے ڈزائن دس خط وچ بی بی آلی بس سید اللہ